ممتاز سیاسی و سماجی شخصیت محمد سعید کھوکھر کے صاحبزادے فیضان علی کھوکھر کی دعوت ولیمہ میں ڈاکٹر محمد جمال ناصر، میاں اسلم، رضا احمد شاہ، عبدالرشید ترابی، سجاد خان، رانا رفاقت، نمبردار چودھری منظور، سردار شعیب ممتاز، ضیاء اللہ شاہ، چودھری ریاض، چودھری امتیاز، ظفر بختاوری، ملک نوید، عامر وحید شیخ، نوید کھوکھر، ملک نجیب، محمد شکیل، جاوید بنگش، محمود بنگش، ملک حسرت اعوان، عنصر گوندل، صفدر صاحی، چودھری کاشف، ابرار منہاس، چودھری رفت، نصر اللہ رندھاوا، تنویر پاشا، ارشد کیانی، راجہ خلیل، واجد حسین بخاری، ملک پرویز، حافظ گلفراز، ملک محمود اعوان، ملک احمد اعوان، راجہ یاسر پرویز، چودھری حنیف، جاوید بھٹی، اشتیاق بخاری، ملک شاہ زیب، ملک شوکت، ملک عبدالعزیز، ملک تیمور، محمد سہیل، سعید بیگ، حنیف قریشی، محسن علی، محمد طیب اور دیگر سیاسی و سماجی شخصیات نے شرکت کی۔
देखते रहिए खबरनामा टीवी, पढ़ते रहिए खबरनामा मैगजीन। खबरनामा टीवी का यूट्यूब चैनल सब्सक्राइब करें और फेसबुक पेज लाइक करें। कैमरामैन राजा साजिद के साथ अमीर हमजा, खबरनामा टीवी, इस्लामाबाद।